माहे रमजान अरब के मेहमान तेरा आना मुबारक हो। रखेंगे रोजे पढ़ेंगे कुरान तेरा आना मुबारक हो। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو. اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو. رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو. تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے. جڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو. منتظر ہے تیرے ایمان والے قرآن والے. تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھ پہ قربان میرا دل میری جان تیرا آنا مبارک ہو. اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو. تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے. تجھی میں آیا یہ رب کا قرآن تیرا آنا مبارک ہو. ہر قسم دی حمد و ثنا وصلی آقام الحاکمین دی ذات و بابرکات ہو جو ارض و آسمان دا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے.
جو ازل تو کلّا ابد تک کلّا رہے گا، کل قیامت والے دن اس کلے بادشاہ دی بادشاہی ہوئے گی۔ درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد نالوں مٹھے پھلاں نالوں زیادہ خوشبودار میری سونی سچی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و بابرکات ہوں۔ رحمت اور بخشت دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین ادا، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین۔ عزیز دوستو، بھائیو، بزرگو، اللہ رب العالمین نے جنت بھی بنا چھٹی اور جہنم بھی بنا دی تھی۔ جنت دے بھی دروازے اللہ رب العالمین نے بنائے تھے اور جہنم دے بھی دروازے اللہ نے بنا دیتے۔ جہنم دے اللہ نے 7 دروازے بنائے اور جنت دے اللہ نے 8 دروازے بنائے۔ ایک بعد اللہ نے جنت کا دروازہ بنایا۔ اور احادیث دا مطالعہ کیتا جائے پتہ چلدا ہے جنت دے دروازے کھلدے بھی نے تے بند بھی ہوندے نے، اور انہاں جنت دے دروازیاں دا نام بھی پیارے پیغمبر نے ارشاد فرما دیتا ہے۔ اسی رمضان دے روزے رکھ رہے ہیں کیوں؟ اللہ پاک سارے تے راضی ہو جا اور سانو اللہ کل قیامت والے دن جنت دے اندر آمنہ دے نال دا ساتھ نصیب فرما دے۔ اس جنت دا تذکرہ اور انہاں جنت دے دروازیاں دا نام میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا وا، اور خود ہی اسی جائزہ لگانا ہے اسی کیڑے دروازے تھانی انشاءاللہ جنت سے داخل ہونا ہے۔ اور کچھ خوش نصیب ایسے نے جنہاں اللہ نے جنت دے 8 دروازیاں چوں وعدہ پہن کیا۔ باجی حاجی صاحب ادھروں داخل ہو، سانو عزت بخشو، سلام علیکم طبتم فادخلوها داخلین، تو دے سلامتیاں ہوں، سلام فرشتے پیش کریں گے، کہیں گے ایس دروازے داری جنت چے آؤ، طبتم فادخلوها، پھر تسی بھلو بھلو خوشی دلا رہو، خالدین تسی ہمیشہ ہمیشہ جنت چے رہو گے، تو انہوں کوئی جنت جو نہیں کر دے گا۔ تو اتنی پیاری جنت اللہ نے بنا دی تھی۔ جس طرح معراج کی رات آمنہ دے نال گئے تے جد الانبیاء سیدنا ابراہیم دے نال ملاقات ہوئی، انہاں بھی کیا جنت اللہ نے بنا چھڈی تے انہوں زرخیز تسی کرنا ہے، ویران پئی ہے، ان دے اندر بوٹے تسی لگانے نے۔ پوچھا گیا کس طرح زرخیز ہوگی؟ فرمایا سبحان اللہ پڑھو گے تواڈے نام نال جنت چ ایک درخت لگ جائے گا، الحمدللہ پڑھو گے، لا الہ الا اللہ پڑھو گے، اللہ اکبر پڑھو گے، تواڈے نام دے جنت چ درخت لگ دے جان گے۔ تے میں اکثر تانوں کہنا جس بندے دے نام دا جنت چ درخت لگ گیا نا، تے جس بندے دے نام دا جنت دے اندر محل تعمیر ہو گیا، اللہ پاک نے وہ محل کسی دوسرے بندے نو نہیں دینا، کیونکہ اتنے دا انصاف دیاں دادا ہے نا، انصاف ہونا ہے، زیادتی اللہ پاک نے کسے نال نہیں کرنی۔ جے ساڈے نام دا محل بنیا ہوئے گا جنت چ تو اللہ نے انشاءاللہ سانو ہی عطا کرنا ہے اور کسے نو نہیں ملنا۔ تو اس جنت واسطے تھوڑی جی محنت دی ضرورت ہے، وہ اسی انشاءاللہ محنت کران گے۔
پہلے میں 2 دن بیان کرنا جس دن حدیث کے اندر آتا ہے اللہ پاک جنت کے بھی دروازے کھول دیتے ہیں تے آسماناں دے بھی دروازے کھول دیتے ہیں۔ وہ آپ علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی حدیث موجود ہے، آپ نے فرمایا ہر سوموار تے ہر جمعرات اللہ پاک جنت کے دروازے کھول دیتے ہیں اور سارے دروازے کھلے ہوتے ہیں۔ اللہ سارے بندیاں کو معاف فرما دیتے ہیں سوائے 2 قسم کے لوگ۔ سوموار کیونکہ جمعرات تے سوموار کو نامہ اعمال آسماناں والے جاتے، جو بھی 2-3 دن دے اندر بندیاں کیتا ہوندا ہے نا، کرامن کاتبین بیٹھے نے لکھن والے سارے، وہ لکھ کے آسماناں والے لے جاندے نے تے وہ اللہ پاک دیکھدے نے تے سارے نوں معاف فرما دیندے۔ 2 قسم دے ایسے بندے اللہ فرماتے ہیں اندے میرے فرشتوں نامہ اعمال لے جاؤ، مینوں کوئی ضرورت نہیں، میں انہوں نہیں معاف کرنا، انہوں میں نہیں معاف کرنا، باقی سارے نوں معاف کر دیا۔ فرمایا 2 قسم دے بندے، ایک شرک کرنے والا مشرک بندہ جیڑا در در دے معبود انہیں بنائے نے، در در دے اپنے انہیں معبود بنائے نے، سجدے کر رہے ہیں، جو کچھ کر رہے ہیں، فرمایا مشرک بندہ اللہ نے انہوں معاف نہیں کرنا۔ تے دوسرا فرمایا جن دے دل دے اندر کینہ پرور بندہ، حسد، کینہ، بغض، دل دے اندر نفرت انہیں رکھی ہوئی، انتقام دی اگ بالی بھی انہیں دل دے اندر، سینے دے اندر، اللہ فرماتے ہیں انہوں بھی لے جاؤ، یہ رشتے ناتے توڑدا پیا، صلح نہیں کردا، اللہ فرماتے ہیں نامہ اعمال لے جاؤ فرشتوں زمین دے اندر سٹ دے، مینوں ایں نامہ اعمال دی ضرورت ہی نہیں ہے۔ اے 2 دن نوں بھی اللہ پاک جنت دے دروازے کھولتا ہے۔ ٹوٹل جنت دے دروازیاں دی تعداد 8 ہے اور ہر ایک دا نام 7 نام پیارے پیغمبر علیہ السلام تو ثابت نے، احادیث کے اندر موجود ہے۔ 8ویں دروازے دے متعلق اختلاف ہے، کوئی مرفوع حدیث اس جنت دے دروازے دے نام دے متعلق موجود نہیں ہے، البتہ مختلف سلف صالحین صحابہ کرام نے کوشش کی تھی، کسی نے انہا نام باب الجنہ رکھ دیتا، باب الحج رکھ دیتا، کسی نے باب الصبر کہہ دیتا، صبر کرنے والے ازمائشاں تکلیفاں جنہ روان کیا صبر کر کے اس دربارے تانی جان کے، کئیاں نے باب الحج کیا کہ حج کرنے والے لوگ اس دروازے تانی جنت سے کہیں گے۔ یہ مختلف اقوال نے، 7 طرح صحیح حدیث کے اندر موجود ہے۔ اور پھر اینڈ تے میں تو انہوں درساں گا وہ جنت کے درمیان دروازیاں دا فاصلہ کنا چوڑے کنے، وہ بھی حدیث دے اندر نبی علیہ السلام نے اجازت دیتے ہیں، 4.5 5 7 8 فٹ 10 فٹ چوڑا دروازہ ہو جاتا ہے، لیکن جنت کے دروازے کنے چوڑے نے یہ انشاءاللہ آخر تے میں دساں گا۔ رب دا قرآن کہہ رہا ہے سورہ زمر دے اندر آخر تے اللہ رب العالمین فرما رہے نے، فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا دَاخِرِينَ۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ، ترجمے تے غور کرنا، لفظی ترجمہ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ، فرمایا وہ لوگ جڑے اپنے رب کو ڈر کے زندگی گزار دے نے، دل کے اندر کوئی ڈر اللہ دا تقوی اختیار کیتا ہے، خوف ہے یار اللہ نے جہنم بھی بنائی ہے تے بندیاں دے نال اللہ نے پڑھنی ہے، وہ عدت للکافرین، اللہ پاک نے اس جہنم دا پالن جڑا ہے وہ انساناں نو بنا دیتا ہے تے لوگاں نے ان دے اندر سڑنا ہے، اللہ کو ڈر ڈر کے زندگی گزار رہا ہے، اپنے دل دے اندر تقوی اختیار کرتا ہے، ڈر کے زندگی گزارتا ہے، الال جنت زمرا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، گروہ در گروہ
जटियां दे जटे टोलियां दियां टोलियां ग्रुपां दे ग्रुप बन के जन्नत दे दरवाज़ियां दी तरफ आएंगे। हत्ता इदा जाऊहा, अल्लाह फरमांदे जदों ग्रोह दर ग्रोह जन्नत दे दरवाज़ियां दे करीब आ जाएंगे, फफुतिहत अबवाबुहा, बाब दरवाजा नु आंदे ने ते अबवाब जमा दा सीगा ज्यादा दरवाजे, वफुतिहत अबवाबुहा, अल्लाह फरमांदे जदों जन्नत दे दरवाज़ियां दे करीब आएंगे सारे दरवाजे खुल जाएंगे। वकाल लहुम खज़ानतुहा, ते जेड़ा जन्नत दे दरवाज़ियां दे दरबान होंगे ना, फरिश्ते खड़े होंगे जन्नत दे दरवाजे खोलन वाले होंगे, वो कहेंगे सलामुन अलैकुम, तुहाडे ते सलामती होए जेड़ा तकवे दे नाल जिंदगी गुजारदे रहे हो दुनिया दे, सलामुन अलैकुम, तुहाडे ते सलामती होए। तिब तुसी पलो फुलो खुशियां दे नाल जन्नत दे अंदर रहो। फदखुलूहा दाखिलीन, फरमाया फदखुलूहा, इस जन्नत दे अंदर दाखिल हो जाओ। खालिदीन, फरमाया हमेशा हमेशा वास्ते जन्नत च दाखिल हो जाओ। तुहानू किसी ने जन्नत चो नहीं कढ़ना। एक दफा बंदा जन्नत च बढ़ गया ना, फिर उन्हें बाहर नहीं निकलना। ते दुनिया दे ना दरवाजे असी रात को बंद करके सोने, क्यों? कोई नुकसान ना हो जाए, चोरी चकारी ना हो जाए। ते जदों सारिया जंदियां ने जन्नत च बढ़ जाना, ते अल्लाह फरमांदे फिर कदी भी असी जन्नत दे दरवाजे बंद नहीं करने। क्यों? उथे डर खौफ ही नहीं होना। बंदे ने अयाशियां मार रहे होना, खुशियां दे नाल पलंगां दे उत्ते अल्लाह फरमांदे पलंग लगे होंगे, बेड बने होंगे, सोने चांदी दे गिलास होंगे, हीरे जवाहरात होंगे, तरह तरह दे खाने पेश करनगे। अल्लाह फरमांदे मेरे जन्नती मेहमान दुनिया ते मेरी मन के जिंदगी गुजारते रहे ना, अज मैं इन्हां दे अपने मेहमानां दे नखरे बर्दाश्त करने ने। जेड़ी इन्हां दी ख्वाहिश है, जेड़ी इन्हां दी डिमांड होएगी, मैं अल्लाह पूरी करांगा। इन्हां दा खान दे कोई दिल करेगा कि यह चीज होनी चाहिए, अल्लाह फरमाते ने आले दिल दे अंदर माड़ा गया सोचनगे आ चीज मिलनी चाहिए, अल्लाह फरमाते वो चीज फौरन तैयार होके इन्हां दे अगे पेश हो जाएगी। इन्हां नू पकान दी जरूरत नहीं। ते जन्नत दे अंदर अल्लाह फरमाते ना दाढ़ी होनी, नबी अलैहिस्सलाम ना दाढ़ी होनी ते ना मुछ होनी, बंदे ने साफ शफाफ शक्ला, हुसन सैयदना यूसुफ अलैहिस्सलाम दा होएगा, जुबान मिठी दाऊद अलैहिस्सलाम दी होएगी, ते अरबी जुबान आमना दे लाल दे बोलदे होणगे। जिवें ही बंदे दा साह निकलदा है ना, जान जिस्म तो निकल जांदी, भावें अरबी आउंदी है या नहीं आउंदी, अल्लाह पाक आप ही अरबी सिखा देते ने। जिवें कब्र दे अंदर फरिश्ते सवाल करनगे ना अरबी दे अंदर, ते सारी बात होते पंजाबी च तां जवाब नहीं देना, ना ही उर्दू च जवाब देना, अरबी बंदे को आ जाएगी, अरबी सीख रहा होएगा, अरबी बोल रहे होएगा। अल्लाह फरमाते ने फिर नबी अलैहिस्सलाम ने फरमाया मैं थोड़ा जिहा जन्नत दा तज़किरा कर रहा, ईमान दा अदा कर रहा, नवे नवे रोजे ने ते बंदे दे दिल जरा खुश होए कि मैं मेहनत कर रहा, मैनूं मिलना की जन्नत दे अंदर। अल्लाह फरमाते ने जन्नत दे अंदर असी एक बाजार लगावा, जिवें जुम्मा बाजार लगदा है, आज जुम्मा बाजार लगे ना, अल्लाह फरमाते इस तरह एक बाजार लगेगा, सारे मर्द उस बाजार के अंदर जाएंगे, उतो जदों वापस आएंगे एक हनेरी चलेगी, हवा चलेगी, इत्थे गड्ढा वो डंगे पैंदा ते जदों वावा हनेरी चले ते शक्लां ही बदल जांदियां ने, पहचाने नहीं जाता किन्ना गड्ढा, उथे गड्ढा नहीं। अल्लाह फरमांदे जदों हवा चलेगी, हनेरी आएगी, इन्हां दे उत्ते गड्ढा जिहड़ा उड़ के पएगा, वो जदों इन्हां दे चेहरिਆਂ ते पएगा, असीं इन्हां दे चेहरिਆਂ दे हुस्न दे अंदर और इजाफा फरमा देवांगे और खूबसूरत चेहरे बन जाएंगे। ते जदों अपनियां घरवालियां दे कोल आएंगे ना, होरां दे कोल आएंगे, अल्लाह अकबर, ते नाल दियां कहणगियां जनाब अज बड़े सोहने लगदे पे जे, गए साजे एडे सोहने नहीं सी, हुण ज्यादा तुसी खूबसूरत हो गए जे। ए लोगो ए जन्नत अल्लाह ने सानू इंशाअल्लाह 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 अल्लाह ने अता करनी है। ते होरां जेड़ियां ने ना, अल्लाह फरमांदे ने ओ इतनियां खूबसूरत
کدی سورہ رحمان دا ترجمہ پڑھ کے تا ویکھ اوے اون دے اندر اللہ نے کی بیان کر چھڈیا اسی دنیا دی ساری کتاباں دا مطالعہ کر رہنے نہیں کرتے تے قرآن دا ترجمہ نہیں پڑھتے گھر دے اندر اینیاں تفاسیر ساڈے گھر دے اندر طرح طرح دنیا دی کتاباں موجود نے نہیں موجود تے قرآن دی تفسیر ساڈے گھر دے اندر موجود نہیں اپنی بیٹی نو جدوں شادی ہوئے کسے دی شادی ہوئے اونوں تفسیر گفٹ کریا کر وہ پڑھے گا ایسے گفٹ دیو اوندا سانوں بھی فائدہ ہوئے اللہ اکبر کبیرہ اے رحمان سورت دا ترجمہ پڑھو پورا اللہ نے جنت دا نقشہ کھچ چلیا اور میں ہن اگے پہلا جنت دا دروازہ کیڑا ہے تواڈے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے بیان کر دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بخاری دے اندر جنت دے 4-5 دروازیاں دا نام دا ذکر ہے باقی مختلف حدیث دے اندر نے تے سیدنا ابو ہریرہ فرماتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے فمن کان من اہل الصلاۃ تو یا من ابواب الجنہ فرمایا جنت دا جیڑا سب تو پہلا دروازہ ہے خوش ہو جاؤ مسلمانوں اور نمازاں پڑھن والے ہو خوش ہو جاؤ نفل پڑھن والے ہو خوش ہو جاؤ سنتاں پڑھن والے ہو خوش ہو جاؤ نماز تراویح دا اہتمام کرنے والے ہو خوش ہو جاؤ تواڈے واسطے اللہ نے جنت دا دروازہ بنایا ہے فرمایا وہ بھی خوش ہو جان جڑے کدی نہ کدی چلو کوشش کر کے نماز اشراق دے کوئی 2-4 نفل پڑھ لیندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے پہلا جنت دا دروازہ ہوئے جڑے دنیا تے رہ کے نماز پڑھتے رہے دنیا تے رہ کے نفل و نوافل پڑھتے رہے فمن دوہی من باب الصلاۃ تے انہاں نوں کل قیامت دا دن ہوئے گا اللہ فرمان کے نماز پڑھن والے کتے نے اوے سردی نہیں ویکھی انہاں گرمی نہیں ویکھی انہاں دھوپ نہیں ویکھی اول وقت دے اندر آ کے نماز پڑھتے سن نماز تہجد پڑھتے سن سارا دن محنت مزدوری کر کے تھکے ہوتے سن تے رات نو قرآن وی تراویحاں دے اندر سوندے سن اللہ فرماتے نے آئینا کتے نے نمازاں پڑھن والے کتے تراویحاں پڑھن والے میرے کول آ جان وہ کھڑے ہو جان گے اللہ فرمان گے اے دروازہ تواڈے لیے باب الصلاۃ بنایا نماز والا دروازہ ہے اس تھانے تسی جنت چ داخل ہو جاؤ جو ہی جنت دے دروازے دے کول پہنچن گے نا اگے فرشتے کھڑے ہون گے تے زبان حال دے نال کہن گے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها داخلین اے مول پیاج نماز پڑھن دا اللہ سارے نوں بازا دین گے اچھا یہ بھی سوال ہے انہوں ظاہری بات جنت دے 8 دروازے نے وہ بندہ نیک اعمال کرتا رہا تے کیڑا بندہ کس عمر بندہ نماز بھی پڑھتا رہا تے صاحب وہ روزے بھی رکھدا رہا نالوں صدقہ بھی کرتا رہا تے ہن اونوں کیڑے جنت دے دروازے چوں آواز پئے گی ان دی مثال ہے جیسا بندہ پیپر دیندا ہے نا مختلف کتاباں ہوندیاں نے رزلٹ تیار ہوتا ہے کسی تو اندر نمبر زیادہ ہوتے ہیں کسی جو تھوڑے ہوتے ہیں ایویں اللہ صاحب کتاب لگان گے جے کسی دے نماز والے نے پیپر جو زیادہ نمبر ہوں گے وہ باب الصلاۃ چوں گزر جائے گا جی اور کسی صدقے والے جو ہوں گے ادھروں گزر جائے گا پہلا جنت کا دروازہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا باب الصلاۃ اور نماز پڑھنے والے